ہے قرآن ومل حیات الدنیا الا متاع الغرور۔ حضرات دنیا دی زندگی عارضی ہے، جڑا آیا جان واسطے آیا ہے۔ قرآن دا دوجا مقام سن لو، فرمایا قل ان الموت الذی، گوڈے چھڑ دیو ادھر میری طرف دیکھو، قرآن سنو، قل ان الموت الذی تفرون منہ فانہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ فَيُنَبِّئُكُم بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ۔ اللہ ذوالجلال فرماندے نے محبوب جی کہہ دیو، اعلان کر دیو لوگو، جس موت تو نس دیو، بھج دیو، ڈر دیو، ایک وقت آئے گا موت نے آ کے توانو دبوچ لینا ہے، موت نے پنجے گھٹ دینے نے، ظاہری اور پشیدہ طور تے جو تساں کر دیو اے اللہ پاک بہتر جاندہ جاننا والا، اور قیامت نو جو تو دنیا تے کردہ رہے ہیں اللہ باخبر بھیندہ ہے، اور تینو قیامت نو سب کو دسیا جائے گا۔ اے سنو ذرا تیان نال، یہ تھے بھی موت دا تذکرہ، موت تو کوئی نس بھج نہیں سکتا۔ کل من علیہا فان ویبقا وجہ ربک ذوالجلال والاکرام۔ کتے قرآن اندے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تاراتن اخرى۔ مٹی چورا بنایا ہے، مٹی اندر جانا ہے۔ اے سنیاں جے تیان نال حضرت برا بن عاصب رضی اللہ تعالیٰ نو بیان کر دے، بڑی مشہور حدیث ہے۔ میرے آقا نے ایک انصاری صحابی دا جنازہ پڑھایا، ادھر دیکھو، انصاری صحابی دا جنازہ پڑھایا تے نبی پاک جنازہ پڑھا کے انہوں دفن کرن لئی قبرستان نال چلے جاندے نے۔ اور نوجوانوں بابیوں اللہ دا واسطہ گل تیان نہ سنیا جے، نہیں میری او ماں بہنوں بیٹیوں تساں بھی گل تیان نہ سنیا جے۔ میرے آقا قبرستان چلے جاندے نے تے قبر دی کھدائی اجے جاری ہے، اجے قبر دی تیاری، حضرات قبر دی کھدائی اجے جاری ہے، اجے قبر نامکمل ہے، اجے مکمل نہیں ہوئی۔ اے میت لاش نو ایک پاسے رکھ دیتا جاندا ہے۔ امام کائنات ایتھے قبرستان دے اندر بیت اللہ دی طرح منہ کر کے نبی پاک زمین تے بہ جاندے نے۔ ادھر ویکھو تے گل سنو، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم زمین تے بہ گئے، صحابہ دائیں بائیں بیٹھے نے، نبی پاک دا چہرہ بیت اللہ دی طرف ہے، آپ نے نیویں پا لئی، خاموش نے نبی پاک، خاموش نے ہاتھ اندر نبی پاک نے چھڑی تے سوٹی پھڑی ہوئی ہے، چھڑی دے نال نبی پاک زمین نو کرے دی جاندے نے۔ اس سوٹی دے نال امام کائنات نے زمین نو کرے دیا، جتھے نبی پاک زمین نو کرے دی جاندے اوتھے جگاں دے پیر دیاں اکھاں چوں آنسو نکل کے زمین تے ڈگی جاندے، اکھاں چوں آنسو نکل دے نے، داڑھی چوں ہوندیاں زمین تے گر رہے۔ صحابی بیان کردا ہے، خدا دی قسم لوگو امام کائنات دے اگلے پاسے جڑی جگہ ہے اے آنسواں نال تر ہو جاندی ہے، آنسواں نال گلی ہو جاندی ہے۔ میرے پاک پیغمبر روندے ہیں روندے ہیں، ایتھے نبی پاک نے گل شروع کر دیتی۔ آقا فرماندے نے جدو کسے بندے تے اللہ دا آرڈر آ جاندا ہے، فیصلہ آ جاندا ہے، اگر روح نے کے میرے آقا فرماندے نے ملک الموت دے نال جنتی فرشتے ہوندے نے، اے جنتی لباس لے کے جنتی کفن لے کے دور بہ جاندے، ادھر روح نکل دیئے فرشتے فوراً قریب آ جاندے نے۔ خدا دی قسم نو جنتی
کپڑیاں دے اندر لپیٹیا جاندا ہے اندے جسم تے روح وچوں ہلے ہوندے نے عطر کستوریاں دے ہلے نبی پاک فرماندے نے مومن دی جان انج نکل دیے جویں پانی والی مشک وچوں پانی دا قطرہ نکلدا ہے انج قطرہ باہر نکلے روح باہر نکلی ملک الموت نے فوراً اینو چک لے حضرات فرشتے پروٹوکول دے نال جنت دی طرف لے جا رہے حضرات جنت دے دروازے کھول دیتے جاندے آسمان دے دروازے کھول دیتے جاندے فرشتے مبارکاں دیندے نے خوشبوواں ہوندیاں نے اے سنیا جے ذرا دھیان نال اندی قبر اندر اوڑنا بھی جنت دا بچھاونا بھی جنت دا جنت دیاں کھڑکیاں اندی طرف کھول دیتیاں جاندیاں اے او بندہ ہے جڑا اللہ والا اللہ دی رضا لی نیکیاں کردا رہیا رب جندے تے راضی تے جگاں دے پیر نے دوجا رخ بھی بیان کیتا میرے پاک پیغمبر فرماندے نے صحابیو جڑا کافر بے ایمان دنیا تو جاندا ہے اندی کمر تے درے تے کوڑے مارے جاندے نے اندی روح نو انج نکالیا جاندا جویں مل مل دا کپڑا سولاں تے کنڈیاں والے چاپے تے سٹ کے کھچیا جائے اندی روح کٹ لی جاندی ہے جہنمی فرشتے فوراً اندی روح نو لے جاندے اتنی گندی بدبو ہوندی ہے اتنی گندی غلاظت والی اندے جسم تے روح وچوں بدبو ہوندیاں آسمان دے دروازے بند نے سارے فرشتے اندے تے لعنتاں پاوندے نے ملائکہ آندے نے بد نصیب بندہ لعنتی بندہ اے او بدبخت بندہ جیڑا اپنیاں من مرضیاں کردا رہیا رب تے رب دے رسول دیاں نافرمانیاں کردا رہیا اینو رمضان دا حیا نہیں روزیاں دا حیا نہیں قرآن دا حیا نہیں حضرات نے اپنیاں من مرضیاں تے خواہشات دی پیروی کیتی خدا دی قسم جہنم دا بالن بن رہا ہے جیڑا نیک ہے اوندا نام مقام علیین اندر لکھیا جاندا ہے جیڑا گنہگار ہے اونوں جہنم دا بالن بنایا جاندا ہے اے دی روح دوبارہ اینو لٹا دتی جاندی اے قبر اندر جاندا ہے قبر 70 قدم تو ہٹ کے ہوندی ہے اینو دباندی ہے سجیاں پسلیاں کھبے پاسے کھبیاں سجے پاسے حضرات میرے آقا فرماندے نے بحر نبی نے اندے تے فرشتے مقرر کر دیتے جاندے جڑے نو تھوڑے مار دینے قبر اندر عذاب ہو رہے ہے حضرات ہی میں گل سمجھانا چاہنا دنیا کے اے مسافر منزل تیری قبر ہے طے کر رہا جو تو طے کر رہا جو تو یہ 2 دن کا سفر ہے حضرات عارضی زندگی ہے آخرت دی تیاری کر لے اور آخرت دی منزلہ چو سب نلو اوکھی پہلی کاٹی قبر ہے جے بندہ قبر اندر پھس گیا جہنم دا بالن بن جائے گا اللہ کرے رب میری تیری قبر نو جنت دا باغ اور بغیچہ بنا دے اللہم اجرنا من النار اللہم انی اعوذ بک من عذاب القبر آمین کہو کہہ دیو آمین